علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم اتل ما اوحي اليك من الكتاب تلاوت کرو اس دی جڑا تہاڈی طرف وحی کیتا گیا ہے، یعنی قرآن پاک دی تلاوت فرماؤ۔ من الکتاب واقیم الصلاۃ، جڑا قرآن جڑی کتاب وحی دے ذریعے تہاڈی طرف نازل کیتی ہے او دی تلاوت کرنی ہے تے نال نماز نوں بھی قائم کرنا ہے۔ اندر کی تھوڑی سی آواز گھٹا دیں۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، بے شک نماز جڑی ہے برائی تو برے کماں تو روک دیندی ہے، منع کر دیندی ہے۔ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ، اور اللہ الرحمن کا بہت بڑا ذکر ہے۔ برادران اسلام، معزز سامعین حضرات، مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ ہوگن۔ حضرات محترم، دنیا کے اندر انسان اپنی زندگی گزارتا کچھ ایسے کام کرنے کی کوشش کرتا ہے کہ جہدے نال اودی زندگی خوشحال انداز اور طریقے دے نال گزر سکے۔ جس دے نال بندے دا مستقبل بھی بہتر ہوئے اور اپنی جو آل اولاد ہے وہ دے واسطے بھی بہترین انداز دے نال ایسا کام کر جاواں کہ جس دے نال انہاں نوں بھی کوئی پریشانی دا سبب نہ بنے۔ اور میرے خالق و مالک نے اللہ الرحمن نے انسان کو پیدا فرمایا، پھر ایدی رہنمائی واسطے دنیا آخرت بہتر ہو جائے اس دا ذریعہ بھی پیش فرما چھڑے۔ نبی آدم علیہ السلام تو لے کے آمینہ دلال علیہ السلام تک جتنے بھی نبی آئے، اللہ پاک نے اپنے بندیاں دی انبیاء کے ذریعے رہنمائی فرمائی۔ اور الحمدللہ اسی بڑے مقدرہ والے، بڑے نصیبہ والے، بڑے پاکہ والے کہ اللہ پاک نے سانو آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کا امتی بنایا اور مسلمان بنایا اور ایمان
قرآن و حدیث دی دولت دا اللہ پاک نے سانوں عطا فرمایا۔ حضرات محترم، ایک چیز دا انتخاب بندہ اپنی عقل نال کردا ہے اپنی خوشحالی واسطے، یا بندہ اپنے باپ دے مشورے نال کردا ہے، رشتہ داراں دی مشاورت نال کردا ہے کہ اس کا فلاں فلاں فائدہ ہوئے گا، لیکن میں اپنے خالق و مالک دی عظمت و قربان جاواں جدا انتخاب آسمان والا خدا کیتا ہے، او دا فائدہ انسان نو دنیا اندر بھی، قبر اندر بھی، آخرت دے اندر بھی ہے۔ وہ کیڑیاں چیز ہے؟ دو چیزاں کا ذکر خیر اللہ الرحمن نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے۔ ایک اللہ نے اپنے قرآن دے بارے وضاحت فرمائی کہ جڑا قرآن اساں وحی دے ذریعے تواڈے تے نازل فرمایا ہے، اس قرآن دیاں تلاوتاں کرنی ہے، اور نال ہی اس دے نال نماز دی طرف اللہ الرحمن نے رغبت دلائی۔ میں جو ناقص علم اور ناقص سرسک کے مطابق جو میرا مطالعہ اور تحقیق ہے کہ جیڑا بندہ انہاں دونوں چیزاں نو صحیح معنی دے اندر اپنے سینے لگا لیندا ہے، اللہ پاک اس انسان نو بہت بڑیاں برائیاں تو محفوظ کر کے او دی دنیا آخرت نو بہتر بنا چھڑدے نے۔ آئیے اللہ دے قرآن دے حوالے دے نال اللہ دے قرآن دیاں چند آیات کو سماعت فرمانا، اور قرآن پاک دے بارے اللہ پاک نے جیڑا اعلان فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو اللہ دیاں قدرتاں میرے مالک دی تقسیم ہے۔ باپ جیڑا ہے نا، بیٹا جدوں چلن دے قابل ہوندا ہے، اونوں کوئی تھوڑی بہت سمجھ آندی ہے، اور باپ دا ذہن ہوندا ہے میں اپنے بیٹے نو سمجھاواں اور کسے نتیجے تے پہنچا دواں، او دی رہنمائی مختلف طریقیاں دے نال بندہ کردا ہے، اونوں سمجھاوندا ہے، اپنے خاندان دے بارے دسدا ہے، اپنے رشتہ داراں دے بارے دسدا ہے، اور او دی زندگی خوشحال انداز اور طریقے دے نال گزر سکے، اور اپنے بیٹے نو ہر قسم دے حالات کو آگاہ کردا ہے۔ اور میں اپنے مالک دی عظمت دے شان تو قربان جاواں، پہلا اللہ نے اپنے قرآن دا تعارف کروایا ہے، اس کتاب کے حوالے دے نال بارے دسیا کہ جیڑی کتاب میں لوہے محفوظ تو آسمانہ تو جبریل کے ذریعے اپنے پیغمبر کے سینے پاک تے نازل فرمائی ہے، ایتے کسے بھلیکھی اندر نہ رہا جے، کیونکہ دنیا دا کلچر اور رول ہوندا ہے، اگر بندہ دینی کتب لکھدا ہے، کتاب لکھدا ہے، اور اگر بندہ کوئی دنیا دی کتاب لکھدا ہے، میں ایسے مفسرین مورخین دیکھے نے کہ جدوں اپنی کتاب لکھدا ہے نا، آغاز دی اندر تحریر مقدمے اندر لکھی جاتی ہے کہ میں اس کی تخریج بھی کروائی اور میں ایدے تے فلاں شاید تو نظر ثانی بھی کروائی ہے، لیکن پھر بھی ایک انسان ہون دی وجہ تو ایدی اندر کمی رہ سکتی ہے، ایدی اندر خطا غلطی ہو سکتی ہے۔ اگر کوئی میرا بھائی، کوئی میری ماں بہن اگر اس کتاب دا مطالعہ کرتے ہیں اور ایدی اندر جیڑی کمی اور ایدی اندر جیڑی کمزوری، ایدی اندر جیڑیاں غلطیاں ہونا، وہ دی نشاندہی کر کے تے میرے تک میرا پیغام میری کتاب دا جیڑیاں کمیاں غلطیاں میرے تک پیغام پہنچایا جے، اور میں ایدے بارے نظر ثانی کراں گا، اور میں اللہ دیاں قدرتاں تو قربان جاواں۔ اللہ نے اسی واسطے اپنے قرآن دے حوالے دے نال آغاز اندر اس بات کا اعلان فرمایا بلکہ غلط فہمیاں انسان دیاں دور ہو جان۔ اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ نے قرآن کے اندر اس بات دیاں وضاحتاں فرما چھڑیاں نے۔ اللہ فرماتے نے جیڑی کتاب میں آسمانہ تو نازل فرمائی ہے، ایدے اندر شک کوئی نہیں، تے اے ہی بات ہی اللہ جاندا ہے۔ اگر اے قرآن دا پیغام چاہے بندہ جس بھی انداز دے نال کسے دے ذہن نو بدلنا چاہے اور کسے نو راہ ہدایت تو اکھاڑنا
چاہے اور وہ نظر ثانی غلط انداز دے نال گائیڈ کرنا چاہے، جدوں دے سامنے اللہ دا قرآن آ جاندا ہے اور تائیں تے اسی نہ کسے خاندان نو ویکھیا کرنے ہاں، کیونکہ قرآن ایک ایسی کتاب ہے دنیا تے رہندیاں باپ کولو غلطی ہو سکتی ہے، ماں کولو خطا ہو سکتی ہے، بھائی بولن اندر کمی کوتاہی کر سکتا ہے، لیکن وہ جڑا اللہ دا قرآن ہے ایدی اندر حقیقت تے ہر بات مبنی ہے، فرمایا ایدی اندر شک تے شبہ ہی کوئی نہیں، اور اللہ قرآن تے اتارے ہے زندگی گزارنی ہے کس انداز نال گزاری ہے۔ اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ اللہ نے قرآن دے اندر اس بات کا اعلان فرمایا ہے، دیکھو اللہ نے اتنے بھی قرآن دے نال نال نے مال کا ذکر خیر فرمایا ہے۔ اللہ فرماندے نے مومن لوگ جڑے نے، مومن لوگ جڑے نے جنہ لوگا ایمان لے آندا اللہ تے او دے نبی تے اور قرآن پاک دے دیگر جڑیاں پہلیاں کتاباں انبیاء تے ایمان لے آندا ہے، اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب، او لوگ مومن جنہ غیب تے ایمان لے آندا ہے، ان غیب تو مراد کی ہے اسا آمینہ بلال علیہ السلام نو ویکھیا نہیں دیکھیا، ساڈا ایمان ہے کہ ساڈے آخر الزما پیغمبر آئے نے، اسا جہنم نو دیکھیا نہیں، ساڈا ایمان ہے کہ جہنم بھی ہے، اسا اللہ کی ذات نو دیکھیا نہیں، ساڈا ایمان ہے اللہ کی ذات ہے وے، اسا جنت نو دیکھیا نہیں، ساڈا ایمان ہے جنت بھی اللہ نے بنائی ہے، قبر دے حالات دے منظر سانی دیکھے کٹی دی قبر ایک ٹویا ہی بن جاندا ہے، لیکن اسی او دے حالات نو جانیا نہیں، اسا پر غیب تے ایمان لے آندا ہے۔ اللہ دے قرآن نے اعلان فرمایا ہے جنہاں لوکاں غیب تے ایمان لے آندا ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، نماز نو قائم کیتا ہے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ فرماندے نے جڑا ساناں نو مال دیتا ہے، جڑا ساناں نو مال دیتا ہے تے او جو خرچ بھی کر دے نے، وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ، اور او لوگ جڑے ایمان لے کے آئے نے مِن قَبْلِکَ، جڑے تے ایمان لے آندے ہیں، جڑی کتاب اساں نازل کیتی ہے قرآن تے پہلیاں کتاباں تے اور آخرت تے یقین رکھ دے نے، انہاں دے بارے فرمایا اولئک علی ھدی من ربہم، اے لوگ نے جنہاں تے ساڈیاں رحمتاں تے جنہاں نو ہدایت دتی ہے تے اولئک ھم المفلحون۔ فرمایا اے کامیاب لوگ نے، آؤ میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو، دو چیزاں نے، ایک اللہ دا قرآن ہے، دوسری نماز ہے، اور اللہ دا قرآن جنہ لوگوں نے سینے نہ لایا ہے، اللہ پاک نے کس قدر انہاں نو عزتاں عطا فرمائیاں نے۔ میں قربان جاواں کوفے دے قبرستان دے اندر عبد الرحمان الجوفی قبراں نکالیا کردے سن، کوفے دے اندر قبراں نکالیا کردے قبرستان دے اندر، اللہ اکبر، ایک ماں آئی ہے، اور میرے کلمہ پڑھنے والے مسلمان وراثت تو کی دے رہن والے قرآن و سنت دے پروانے اوے زندگی دا علم نہیں کیڑے موڑ تے ساما والی دور ٹوٹ جانی ہے۔ میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرا، اللہ دے قرآن تے زور دے لئیے، اپنے ہاتھوں دے اندر اس قدر اپنے ہاتھوں نو چلائیے کہ جدے چو قرآن دا رنگ نظر آئے، زبان سنداز نہ چلائیے جیڑی قرآن دے رنگ وچ رنگی نظر آئے، اکھاں چ قرآن دا رنگ نہ، قرآن نے بھی کیا ہے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن لہ عابدون۔ اللہ فرماندے نے سارے رنگاں چو بہتر میرا رنگ جیڑا قرآن دے رنگ وچ رنگیا گیا ہے، اللہ جاندا جیڑا قرآن دے رنگ
کسی نال ظلم نہیں جے کردا جڑا قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے انہیں کدے کسی نال بے ایمانیاں نہیں جے کیتیاں جڑا قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے اوے اللہ اس بندے نوں صبر عطا فرما دیندے نے جڑا بندہ قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے انہیں کدے بیٹیاں دا حق اپنے پتراں دے نامے نہیں جلایا جڑا بندہ قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے انہیں کدے اپنی بہناں دا حق نہیں جے ماریا جڑا بندہ قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے انہیں کدے بھائی دیاں جائیداداں دے قبضے نہیں جے کیتے جڑا بندہ قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے او کدے سود دے قریب تو بھی نہیں جے گزردا جڑا بندہ قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے انہیں کدے دودھ اندر پانی نہیں جے پایا جڑا بندہ قرآن دے رنگ وچ رنگیا جاندا ہے اس بندے نے کدے جھوٹ نہیں جے بولیا آکھ دے قرآن نے کہہ دیتا قولوا قولا سدیدا گل بھی سچی کرنی ہے گل بھی صاف کرنی ہے گل بھی سیدھی کرنی ہے کیونکہ قرآن کہہ رہی ہے یصلح لکم اعمالکم جدو گلاں سچیاں تے سیدھیاں تے صاف ہون تے اللہ گناہ معاف فرما دیندے نے قرآن دا بڑا اثر ہے اب دیکھیے جی اثر کے انداز دے نال عبد الرحمن الجوفی بیان کرتے نے میں کوفی اندر قبراں نکالیا کردا سا ایک دن میں نقاب کیتا ایک عورت نے ایک مائیے آئیے تے آ کے مینوں آکھن لگی وے عبد الرحمن میرا بیٹا فوت ہو گیا ہے میرا بیٹا دنیا تو چلا گیا ہے او دے واسطے قبر نکال دے جڑی تیری اجرت میں تینوں ادا کر دیاں گی میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا اللہ جاندا اج اسی بھی قرآن دے سینے نہ لائیے تے اے منظر ساڈے نال بھی بن جان گے مانا اینجے نقاب دی اندر روندی روندی آکھ دیے وے عبد الرحمن میرے بیٹے واسطے قبر تیار کر دے تے عبد الرحمن الجوفی آکھ دے میں جدوں قبر تیار کرنا تے میت نو بھی میں ہی قبر اندر کھڑا ہو کے تے اٹھانا وا تے ایک دن میں جدوں اس مائی دے بچے نو پکڑے آئے تے میں جے قبر اندر اتارن لگا وا میں ایک عجیب ہی منظر دیکھیا تے میں حیران ہو جانا میں جے دیکھنا وا قبر جڑی ہے سامنے کھل جاندی ہے تے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا تساں دیکھیا ہوئے گا خاص کر جڑے بزرگ صاحبان نے وہ جانتے نے پہلا ایک سامیاں والیاں قبراں بندیاں سن جنہیں بقی دے قبرستان اندر جنوں جنت البقی کیا جاندا بندیاں نے انج آکھدے نے میں میت نو پکڑے آئے انج میں رکھن لگا قبر دے اندر انج سامنے او قبر کھل جاندی ہے میں جو ویکھنا تے سامنے باغات نظر آ رہے نے بڑے پیارے درخت تے بڑا خوبصورت منظر ہے تے سواریاں تے گھوڑیاں تے دو بندے سوار نے انہاں میرے کول میت پکڑی ہے تے لے کے چلے جاندے نے جو کہ میں بڑے عرصے دراز تو قبراں نکالنا وا پر میں اج تک انج دا منظر نہیں ویکھیا میں ویکھ کے تے بہوش ہو کے زمین تے گر جانا وا میں زمین تے گر جانا وا تے انہاں میں جدوں میں قبر اندر گر گیا وا پانی دے چھٹے مارے نے میں ہوش اندر آیا میں جدوں دفنایا تے میں باہر آ جانا اس قبر دے وچوں بھی خوشبوواں آ رہیاں نے میں بڑا حیران تے بڑا پریشان ہاں اے عبد الرحمن اج تک منظر نہیں تیرے نال پیش آیا جڑا اج بنیا ہے کچھ ہی وقت گزریا ہے پھر وہی ماں جڑی ہے میرے کول آ جاندی ہے آکھدی ہے عبد الرحمن ایک ہور قبر تیار کر دے میں جانا میں قبر تیار کرنا تے جدوں اسی طرح میں قبر اندر اتریا وا اس میت نو پکڑیا این قبر سامنے کھل جاندی ہے میرے کول میت پکڑی ہے تے لے جاندے نے میں پھر بڑا حیران تے بڑا پریشان ہویا میں دفنایا ہے قبر تے
مٹی ڈالی ہے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا قرآن دے سنگ رل جائیے قرآن نال پیار پا لئیے عظمتاں بڑیاں ملن گیاں عزتاں بڑیاں ملن گیاں شاناں بڑیاں ملن گیاں میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو آخدے نے مٹی ڈالی ہے میں اس ماں نو تلاش پیا کرنا وا ان قبرستان دے باہر کونے تے ماں نظر آ جاندی ہے میں کہنی اماں میں تیرے کول حاضر ہویا وا اللہ دا واسطے مینوں دس تے صحیح نہ جڑے دنیا تو گئے نے تیرا انہاں نال رشتہ کی ہے رو پندی ہے آخدی ہے وے عبد الرحمانہ اگر پوچھنا چاہنا تے میرے دونوں بیٹے نے آخدے نے اماں دس تے صحیح نہ انہاں پتراں دی نیکی کی ہے انہاں پتراں دی خوبی کی ہے کیڑا عمل انہاں اندر پایا جاندا ہے اللہ اکبر رو پندی ہے تے آخدی ہے وے عبد الرحمانہ جڑا پہلا میرا بیٹا فوت ہویا چھوٹا بیٹا سی تے او میرا بیٹا لگا اپنے بھائی بڑے نو آندا میرے ویرا میں قرآن سیکھنا چاہنا وا میں قرآن دا علم حاصل کرنا چاہنا وا تے میرا دل کردا میں دین دا علم حاصل کر لواں تے بھائی بڑے نے آکھیا وے بھائیا تم کر لے تیرا جنہ بھی خرچہ میں او نظام چلاواں گا میں گھر اپنی والدہ دا بھی گھر دا نظام دی چلاواں گا جو کہ ابو دنیا تو چلے گئے نے وہ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا جاننا ہے کہ اولاداں دیاں خواہشات تے باپ دے سر تے ہویا کردیاں نے باپ دنیا تو چلا گیا ہے تے وڈے بھائی نے آکھیا ہاں میں پورا تیرا خرچہ چلاواں گا پڑھ لے اس بچے نے قرآن سیکھ لیا قرآن یاد کر لیا ہے تے او دے تو بعد اندر دین یعنی کتاباں پڑھنیاں شروع کر دیندا ہے حدیث دا علم مکمل ہویا ہے مدرسے تو فارغ ہویا ہے ادھر کا اندر خوشیاں نے اج پتر میرا دین دا عالم بن گیا ہے کئی دفعہ انج بھی ہوندا ہے اللہ جاندا 20 سال گزر گئے نے اولاد نہیں ہوئی اولاد دیتی اللہ نے بیٹا دیتا 20 سالاں بعد لوگ خوشیاں کردے میں پہ مبارکاں دے رہے نے ادھر اللہ دیاں کرنیاں جیڑی ماں ترستی ہے 20 سال ہو گئے نے اولاد دے چہرہ تکن تو تے ماں دنیا تے نہیں رہی نصیب اپنے نے مقدر بندے دے نصیب اپنے نے آنکھاں لگی ادھر سانو چاہ تے خوشی بڑی ہے اج بیٹا دین دا عالم بن گیا ہے اولاداں والے ہو جان دے ہو ہاں اگر دنیا دے معاملات دے اندر بھی بیٹا کوئی اچھا کارنامہ کردا تے ماں پیاں نو خوشی ہوندی ہے لیکن اللہ دی قسم میں پوچھو نہ ماں پیاں نو جنہ دا بیٹا قرآن دا حافظ ہے یا جنہ دا بیٹا دین دا عالم ہے جدوں بیٹا مسلے تے کھڑا ہوئے یا منبر تے کھڑا ہو کے واقع نصیحت کرتا ہے انہاں دی خوشی دا کی عالم ہوندا ہے بڑے دل اندر ارمان بڑے دل اندر چاہ ہوندے نے اکھ لگی ادھر مدرسے تو فارغ ہویا ہے تے ساڈا بیٹا سانو جدائیاں دے کے ٹر گیا ہے بیٹے نو موت آ جاندی ہے اکھ لگا ہاں ماں اے تے گل سمجھ اندر آندی ہے اے بچہ دین دا عالم ہے اللہ دے دین نو پڑھے ہے دین دے عمل کرن والا تے رتبہ تے مقام مل گیا ہے تے جڑا دوسرا بیٹا او دی کیڑی خوبی تے کی او دی خوبی ہے جدی وجہ تو اللہ نے اے مقام عطا فرمایا ہے میں لے کے جانا قبر اندر اتارنا تے اگوں میرے کولو پکڑ کے لے جاندے سن مجدا اللہ اکبر آندی ہے بیٹا ہور تے علم کوئی نہیں اے چھوٹا بیٹا میرا پڑھدا رہیا ہے تے بڑا پرا اپنے بھائی تے دین دے معاملے وچ خرچ کردا رہیا ہے قرآن دی برکت ہے قرآن پڑھن والے تے خرچ کرنا اللہ نو اینا پسند آیا اللہ نے دعا تے اپنی رحمتاں فرما چھڑیاں نے قرآن نال جڑ جائیے قرآن نہ مل جائیے جنہیں ابن ماجہ دے اندر بھی ایک حدیث آندی ہے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے کولنا ایک پروانہ آیا ہے آکے آندا آقا جی
تے آقا میں محنت مزدوریاں کرنا، اینو کہو میرے نال مل کے کچھ محنت کرے مزدوری کرے نظام بہتر ہو جائے گا۔ آقا فرماندے نے پروانیا جیڑا تیرے مال چ اللہ نے برکتاں بہارا رکھیاں نے ایدے قرآن پڑھن دی وجہ تو رکھیاں نے، کتنے فائدے۔ اور دوسری بات کرا قرآن نہ مل جائیے وہ دے نال اللہ اکبر اللہ دنیا بھی بہتر کرن گے آخرت بھی بہتر کرن گے۔ اے بڑا ہی اعلیٰ عمل قرآن والا، جویں ابو داؤد اندر حدیث آندی ہے آقا فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین۔ اللہ فرماندے نے اسی کئیاں قوماں نو عزت عطا کرنے آ، کئیاں نو شان عطا کرنے آ، قرآن دی وجہ تو عطا کرنے آ۔ میرے استاد محترم حضرت مولانا نواز چیمہ صاحب اللہ انہاں دی عمر اندر برکتاں پائے، وہ ایک مثال دیتا کرتے نے، آکھدے نے اگر بندہ مسجد چوں پانی لے لوے باہر سڑک تے بہ جائے روپیے کلو لے لو تے کوئی لوے گا؟ کسے نہیں لینا۔ انہیں کہنا جڑا روپیہ تینو دینا ہے وہ میں مسجد چوں پانی بھر لینا وا، اے ہی پانی جدوں دو نمبریاں لوگوں کول جاندا جڑے دودھ اندر پانی پان والے، جڑے دودھ اندر پانی پان والے جدوں انہاں دے کول جاندا ہے پانی سانو سبق ہی دیندا ہے، آندا روپیے کلو لین نوں تیار نہیں، جدوں میں قیمتی چیز نہ مل جانا وا، جدوں میں دودھ نال شامل دودھ اندر شامل ہو جانا، دودھ نال مل جانا وا، ادوں سو تو بھی اٹھے لے لیندے ہو، 120 روپیے کلو لین نوں تیار ہو جاندے ہو۔ اے میرے تے میری تیری زندگی ہے نا، میری تیری زندگی اللہ جاندا ہے، تیرا میرا کوئی اللہ دے ہاں کوئی مقام نہیں، کسے قسم دا ساڈی کوئی بھی ویلیو نہیں۔ اگر اسی قرآن نہ چھڑاں گے اللہ اس کا عطا کر دیں گے۔ قرآن دے نال نماز دا پڑھنا بڑا ضروری ہے۔ میرے اللہ اکبر قرآن پاک دی اندر اللہ نے اس واسطے اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے قرآن پاک دی اندر واضح طور پہ اللہ نے اعلان کر کے فرما چھڑے ہے، اللہ نے قرآن کے ذریعے اپنے مومن بندیاں نو اعلان کر کے فرمایا ہے۔ اللہ فرماندے نے ان الصلاۃ، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ ایتے بھی پہلا اللہ نے اپنے قرآن دے بارے ہی دسیا ہے، جنہاں کے سامنے میرا قرآن پڑھیا جاندا ہے، میرے قرآن دا ذکر کیتا جاندا ہے، میرے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں، انہاں دے ایمان بد جاندے نے۔ فرمایا میرے تے توکل کردے نے، فرمایا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ اللہ فرماندے نے او لوگ جنہاں لوکاں نے نمازاں نو قائم کیتا ہے اور جڑا سنبھال دیتا ہے تے او دے تو خرچ کردے نے، اولئک ھم المؤمنون حقا۔ اللہ فرماندے نے انہاں مومن بنن دا حق ادا کر چھڑیا ہے، لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم۔ اللہ فرماندے نے انہاں واسطے درجے نے اور انہاں نوں رزق بھی عزت والا اسی عطا کرنے آ۔ میرے ویرو قرآن پاک پڑھیے، اللہ نے بار بار اعلان فرمایا ہے نماز نو قائم کرنا ہے، نماز نو قائم کرنا ہے۔ دنیا چ ایک ایسا ٹولا جڑا قائم تو مراد کہندے نے ساڈی قائم پردے ہی نہیں، اہل تشیع جڑے نے نماز دا کہیے کہندے نے ساڈی قائم پردے کوئی نہیں جی، قائم اسا کر لئیے، بلکہ ٹوبا ٹیک سدھے علاقے دے اندر ایک بندہ نماز پڑھن والا جدوں نے قرآن پڑھیا تے نماز پڑھنی چھڈ گیا۔ اے جی قرآن دے اندر اللہ نے قائم دا حکم فرمایا ساڈی قائم ہے۔ میرے ویرو قائم کینوں کہندے نے؟ اے قائم نوں کیا جاندا ہے جڑا بندہ نماز نوں وقت تے جڑا ٹائم تے جڑا مقرر ٹائم کیتا گیا پڑھدا ہے، اور جڑا بندہ ورکعوا مع الراکعین جماعت نال ادا کردا ہے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو جڑا بندہ نماز پڑھدا ہے قائم کرن تو مراد کی ہے ایک وقت نماز دا
اسلام دے طریقے دے مطابق ادا کرنا جویں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. آقا فرماندے نے صلونی کما رأیت صلو کما رأیتمونی اصلی. انج نماز پڑھو جویں مینوں پڑھدیاں ویکھیا ہے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اللہ جاندا اسی نمازاں بھی پڑھنے آ ساڈے کول کمیاں ہو جاندیاں نے ساڈے کول خطاواں ہو جاندیاں نے ساڈے کول غلطیاں ہو جاندیاں نے. قرآن کی آخر ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. نماز ایک ایسا عمل ہے جدے نال بندہ برائیاں تو رک جاندا ہے گناہاں تو رک جاندا ہے. اور نمازاں بھی اسی پڑھیے ساڈے کول کمی ہو جائے ساڈے کول خطا ہو جائے ایدا مطلب کی ہے کہ ساڈی نماز اندر کوئی کمی ہے. نماز تے پڑھنے لیکن ساڈا ذہن جڑا ہے اگر شرک دے وچ اوتے ہی پکے بدعات دے اوتے ہی پکے قرآن و حدیث تو دوری او دی وجہ کی ہے ساڈیاں نمازاں اندر کمی. اگر اسی وضو کیتا یا وضو ہی پیغمبر دے طریقے دے مطابق نہیں اگر وضو سونے پیغمبر دی تعلیم دے مطابق کر لیا ساڈی نماز اندر کمی آ گئی. حضرات نماز پڑھنی ہے خشوع خضوع دے نال پڑھنی ہے. نماز اسی سدوں وچ پڑھنے تے دماغ سوئی ساڈی کھیتر ہوندی ہے لاہور ہوندی ہے مختلف مقامات تے ہوندی ہے. سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ حدیث ابو داؤد دے اندر موجود ہے. اللہ جاندا دین اندر شدت نہیں دین اندر تے بڑی رحمتاں رب نے رکھیاں نے. ویسے عام مشہور کی ہے کہ بندے دا اگر خون دا قطرہ نکلے او دا وضو ٹوٹ گیا بلا دلیل کیتے کوئی بات وعدے نہیں. اگر یہ بات حقیقت ہوئے تو سیدنا علی دی سیرت دا مطالعہ کیجیے. ابو داؤد اندر وعدے حدیث ایک موقع تے جنگ دے دوران رات دے وقت میرے پیغمبر نے 2 صحابہ دی ڈیوٹی لگائی. انہاں جے کہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ پہرا دے رہے نے تے حضرت علی نال دے نوں فرماتے نے تو سو جا آرام کر میں کلے ہی جاگنا. تے سیدنا علی فرماندے نے میں فارغ ہاں چلو اپنے رب نوں یاد کر لواں. اللہ والے جڑے ہوئے نے نا انہاں نوں جدوں بھی ٹائم ملے مثال مسجد چ آیا نا نماز پڑھ لگا ویکھیا اثر چ 5 منٹ نے یار میں 2 رکعتاں نہ پڑھ لاں ظہر ٹائم آیا 2 نفل نہ پڑھ لاں. اے مومن بندے دی علامت تڑپ ہی رہندی ہے چلو 2 نفل پڑھ لاں ثواب کا اضافہ ہو جائے گا نیکیاں کا اضافہ ہو جائے گا. آپ نے فرمایا چلو میں اپنے رب نال ہی ہم کلام علماء. آپ نے جدوں نماز لیتی اس طرح کھڑے نے جویں کتنا کھڑا ہے. ساڈے والی حالت نہیں کدی داڑھی چ خارج کدے سار اندر کدے کسے جگہ کدی کسے جگہ آپ کھڑے نے جویں کتنا کھڑا ہے. دشمن نے ویکھیا پتہ نہیں بندہ کھڑا جت نہ کھڑا ہے آکھ لگے تیر مارو جے حرکت اندر آئے تے سمجھ لیا جے کوئی بندہ تے جے نہ حرکت اندر آئے تے تنا ہوئے گا. سیدنا علی نوں تیر لگا ہے خون نکلدا پیا کوئی پتہ نہیں. ادھر سیدنا علی نے نماز ادا کیتی ہے نال دے بندے نوں اٹھایا ہے تیر کٹن لگے نے تکلیف محسوس ہوئی ہے. اللہ اکبر تکلیف محسوس ہوئی ہے اللہ اکبر. تے پھر انہوں نے آکھ لگے سیدنا علی المرتضی فرماندے نے انج تے مینوں درد ہوندا ہے مینوں تکلیف ہوندی ہے انج کرنا میں نماز شروع کرنا وا جدوں میں نماز چ کھڑا ہو جاواں گا جدوں میں اپنے مالک نال ہم کلام ہوواں گا جدوں اپنے رب نال میں گل بات کردا ہوواں گا اودوں تیر کڈی مینوں تکلیف نہیں ہوئے گی. دیکھ لو کیویں نمازاں پڑھدے نے حق ادا کر چھڑے ہے نماز اندر کھڑے ہوئے نے پھر انہاں تیر نکالیا تکلیف محسوس نہیں ہویا. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ایک تے پتہ چلیا کہ نماز اندر خشوع خضوع قائم کرنا چاہیے نال پتہ چلیا سیدنا علی المرتضی دے سمجھ تو پتہ لگ گیا اگر بندے دے جسم جو خون دا کوئی قطرہ نکلے اودے نال بندے دا وضو نہیں ٹوٹدا. تاں کہ اللہ نے فرمایا اولئک هم المؤمنون حقا. اے مومن نے جنہ مومن بنن دا حق ادا کر چھڑیا ہے لہم درجات عند ربہم. اللہ اکبر.
करीम। अल्लाह फरमाते ने मैं इन्होंने माफ ही किया, दर्जात बुलंद फरमाए ने, इन्होंने इज्जत वाला रिज़्क देना। नमाज है शामिल है, जितना रिज़्क जेड़ा है अल्लाह पर इज्जत वाला अल्लाह अता कर देने। आओ एक बात पे गौर करे आजे, नमाज जो असी पढ़ने साडे अंदर एक बहुत बड़ी कमी है। जामे तिरमिज़ी और निसाई के अंदर एक हदीस मिशकात शरीफ के अंदर भी मेरे पैगंबर फजर की नमाज पढ़ाई, जिस तरह आका पढ़ते जा रहे ने उसी तरह पीछे से सहाबाए किराम पढ़ना शुरू कर दिया। पढ़ दिया सारियों की जो आवाज मिली, आवाज काफी बुलंद हो गई। आका ने पूछा मेरे पीछे कुछ पढ़ते हो? फरमाया सरकार जो तुसी पढ़े है तुहाडे नाल नाल पीछे असी भी पढ़ देंगे। ते आका फरमाया इल्ला बि फातिहातिल किताब, मेरे पीछे सिर्फ सूरतुल फातिहा पढ़नी है। ते सही मुस्लिम की हदीस हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाया किस तरह पढ़नी है? दिल अंदर पढ़नी है, उच्ची आवाज नाल नहीं। कई साडे अंदर इस तरह हुंदा जमात खड़ी है ते नाल खड़ा बंदा उच्ची आवाज नाल पढ़दा है, कल्ला बंदा पढ़ रहा किते साइड ते जिस भी अंदाज नाल खुब के पढ़े वो बात अलग है। जमात की गल कर रहे हैं कि अक्सर इस तरह हुंदा खड़े हैं पीछे नाल बंदा खड़ा है उच्ची पढ़दा, मिसाल पढ़दा अर्रहमान अर्रहीम नाल दा सुनदा, अल्लाह जानदा खुशू खजू अगले दा खराब नहीं करीदा, अगले दा खराब नहीं करीदा। जदों आका ने फरमाया सिर्फ सूरतुल फातिहा है, फिर ओदी दूसरी हदीस जेड़ी है दिल अंदर पढ़ना है, उच्ची आवाज नाल नहीं पढ़ना, पीछे मुक्तदी ने ताकि नाल दा डिस्टर्ब ना होवे, नाल दा बंदा परेशान ना होवे, नाल दे खुशू खजू अंदर कमी ना आ जाए। ऐ साडे अंदर कमी है, इहदे बारे नजर सानी करिए, अपनी नमाज़ां पे गौर करिए। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अल्लाह जानदा कुरान दा फैसला हक ते सच वे। अगर नमाज पढ़ के कमी आ जाए समझ ले साडे कोलों कोई कमी हो गई है, साडे कोलों कोई गलती हो गई है, क्योंकि कुरान ने आखिया है इन्ना सलाता तनहा अनिल फहशाई वल मुनकर, नमाज बेहयाई ते बुरियां कम्मां तो रोक दी है। मेरे कलमा पढ़ने वाले मुसलमान वीरो और मेरे वीरो खाली बुरे कम्मां तो नहीं, नमाज दे इतना उच्चा अमल है, नमाज दे इतना अल्लाह अमल है, नमाज वाला अमल ते इतना अल्लाह अमल है। जेड़ा बंदा नमाजी बन जांदा है, नमाज ते उस बंदे नूं जहन्नम तो भी बचा देंदी है। आका अलैहिस्सलाम ने फरमाया, आप फरमाते ने सैयदना अनस रज़ी अल्लाह तआला अन्हु इस हदीस दे रावी ने आप फरमाते ने मन सल्ला लिल्लाहि अर्बईन यौमन फी जमाअतिन युदरिकु तकबीरतल ऊला कुतिबा लहू बराअतुम मिनन नार व बराअतुम मिनन निफाक। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते हैं जेड़ा बंदा 40 दिन नमाज जेड़ी है जमात दे नाल अदा करदा है, तकबीर उला दे नाल नमाज पढ़दा है, वो नमाजियो पावियो ठंड दी परवाह नहीं करदे, अपने कर्म दे नरमो मलहम बिस्तरियां दी परवाह नहीं करदे, अपने कर्म नजरअंदाज करके मस्जिद अंदर आके ठंडे पानी ना वुजू करके नमाज पढ़दे हो, सर्दियों दी अंदर आके पढ़दे हो। वेख लो उन्हां दे बारे मेरे सरकार दा ऐलान की है, मेरे पैगंबर दा ऐलान की है। और मेरे वीरा गलतियां ते हाडी अंदर लखां ने, साडी अंदर सैकड़ों कोताहियां ते कमियां ने, लेकिन साडा ईमान है जो पैगंबर दी ज़बान तो निकले है, हक निकले है, सच निकले है। जदों आका ने कह छड़िया, आका फरमांदे ने मन सल्ला लिल्लाहि अर्बईन यौमन, फरमाया जेड़ा 40 नमाज़ां जमात नाल पढ़दा है और जमात तकबीर उला दे नाल अदा करदा है, आका फरमांदे ने बराअतुम मिनन नार, दुआ करो अल्लाह सानू इन्हां च शामिल फरमा लवे। बराअतुम मिनन नार व बराअतुम मिनन निफाक। आका फरमांदे ने अल्लाह नू ऐसे 2 इनाम अता करेगा, 2 इनाम। केड़े 2 इनाम ने? एक मेरे आका फरमाते ने जहन्नम तो आजाद हो जाएगा, जहन्नम दी अग तो आजाद होनो कर दिता जाएगा। दूसरा इस बंदे दे विचों निफाक खत्म हो जाएगा, निफाक अल्लाह खत्म फरमा देंगे।
دے نال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اذا حضبہ امر صلی آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ نماز ادا کردا ہے نماز دی برکتاں دے نال اللہ اس بندے نوں ہر مشکل تو محفوظ فرماندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ صحابی ہے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ انہاں نوں خبر ملدی ہے انہاں دا بھائی دنیا تو چلا گیا ہے آپ سفر دے اندر نے کیونکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دا طریقہ کار کی ہوندا جدوں بھی دکھ آندا مصیبت آندی پریشانی آندی آقا علیہ الصلوۃ والسلام نماز ادا کر دے میرے پیغمبر دا پروانہ صحابی انہاں نوں پتہ چلیا رستے دے اندر انہاں دا بھائی دنیا تو چلا گیا ہے سفر دے اندر نے وہو فی سفر فاسترجع ثم تنہا سفر تے جا رہے نے اپنی سواری تے سوار نے رستے دے اندر پتہ چلیا تہاڈا بھائی دنیا تو چلا گیا ہے جدوں تھوڑا جہا اگے گزرتے نے اپنے ساتھیوں تو جدا ہو جاندے نے ساتھیوں تو علاوہ علیحدہ ہو جاندے نے ایک سیر تے ہو کر کے اپنی سواری نو سیر تے کھڑیاں کیتا ہے اور کھڑے ہو کے تے نماز ادا کردے نے دو رکعت نماز پڑھن تو بعد اندر قرآن پاک دی سیت نو پڑھدے نے یا ایھا الذین آمنوا استعینوا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین فرماندے نے دکھ بڑا صدمہ بڑا کہ بھائی دنیا تو ٹر گیا لیکن جدوں میں نماز پڑھ کے اللہ کو صبر دی دعا فرمائی اللہ نے مجھے صبر عطا فرما چھڑیا نماز بہت اعلی عمل ہے ایہو جی سردی دے اندر نماز دا پڑھنا حقیقت بات ہے بہت بڑا عمل ہے بہت زیادہ انعامات نے اور نماز نو نظر انداز کرنا چھڈنا تے بڑی دور دی گل ہے نماز دے متعلقہ سستی کرنے والا بندہ بھی میرے مالک کو پسند نہیں بلکہ فرمایا صحیح البخاری اندر واضح حدیث فرمایا جڑے لوگ بیٹھے رہندے نے انتظار اندر بڑا ٹائم پہ ہے پڑھ لیں گے نماز ادھر سورج غروب ہونے دے قریب چلا گیا ہے آیا جلدی دے نال تیزی دے نال وضو کردا ہے وضو کر کے تیزی نال نماز پڑھدا ہے آقا فرماندے نے او نماز انہاں دے چہرے تے مار دتیاں جاندیاں لٹا دتیاں جاندیاں میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو نماز بڑا اعلی عمل ہے ادھے نال اللہ دنیا چ بھی عزت دیندے نے مال بھی دیندے نے عزت بھی دیندے نے رزق بھی دیندے نے موت دیاں سختیاں کو نجات بھی ہے اور جہنم دیاں ہولناکیاں یعنی جہنم تو اللہ پاک دے ذریعے آزاد بھی فرماندے نے اللہ کو دعا ہے اللہ عمل کی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین